لیکن آج اسا اللہ دے ولی دے دربار تے وینے اون نیت نال نہیں ویندے، اون ارادے نال نہیں ویندے جیڑا طریقہ صلحاء نے سامنے ارشاد فرمائے، بلکہ اگر بس لینے ہیں، کوچ لینے ہیں یا ویسے وینے ہیں، سب تو پہلے اتھو ساری نیت گال گپ دی ہوندی ہے، بلجلے اللہ ماشاءاللہ اسا دربار شریف تے پہنچ وینے ہیں، ول ساری نیت ہوندی ہے سیر و تفریح دی، جیڑے مقصد واسطے ہیں اللہ دے ولی دے دربار تے وہ مقصد سارے اندروں ختم تھی۔ جیڑا آدمی گھر دے وچوں نکلن لگے اور زبان دے اتے اللہ تعالیٰ دیاں صفتہ ہیں، نبی پاک دا درود شریف ہے تے زبان دے اتے کل شریف دی تسبیح ہے، جیڑا سارے رستے اے ورد کریندا اللہ دے ولی دے دربار تے پہنچ دے اور ای سارے کلام دا ثواب آقا کریم دی بارگاہ پیش کرن تو بعد جیڑے ولی دے دربار تے گیا کھڑے اس ولی نو ملک تا کرے اللہ دی عزت کی قسم جا کے آگدا او جیڑا گھر تو کلام پڑھدا آئے تے اللہ دے ولی دے دربار تے آکے او دی روح انور نو پیش کیتے حالے او اپنی زبان دے وچوں اس کلام نو ملک کرانا بیتا ہو دے رب کائنات اللہ دے ولی دی نگاہ کو آٹومیٹک ہے کہ جلے اللہ دے ولی دی نگاہ اس آدمی تے تھی ویندی ہے اون دا دنیا دے وچ بھی بیڑا پار تھی ویندے قبر دا بھی بیڑا پار تھی ویندے اور انشاءاللہ رب کائنات ولی دے ذریعے میدان معاشر دے اندر بھی بیڑا پار اور صحیح مسلم شریف دے اندر سید